دعا کرنا بھی اللہ تعالیٰ تمہیں صحت و عافیت نہ لمبی زندگی عطا فرمائے، کیوں جی تمہیں اللہ شوگر تو بچائے، بیماری کی ہیپاٹائٹس تو تمہیں بچائے اللہ تعالیٰ ان ساری بیماریاں تو مینو اللہ تعالیٰ نے ہر بیماری کو محفوظ رکھا ہے۔ اس واسطے یعنی جیڑا نا دین بنا لو گھراں وچ سارے اہل خانہ نمازی بناؤ اور گھراں دی چار دیواری وچ سچی تے سچی اسلام دی محبت پیدا کرو، منہ منگیاں مراداں پوریاں ہونگیاں۔ اس طرح ہاتھ کیتے جان تے رب کریم فرماندے نے میں خالی موڑا مینوں عرشاں تے شرم ہوندی، کیوں جی اینے نا ہاتھ رب فرماوے ساڈے در پر تو جس ویلے آویں، رب فرماوے ساڈے در پر تو جس ویلے آویں جلد